او چاہے پوری دیوے او چاہے ادھوری دیوے او چاہے پیٹ بھر کے دیوے او چاہے کم دیوے او مرضیاں مالک دیاں نے۔ اسی طرح اولاد دے معاملے اندر بھی اختیار بولو کی دا ہے؟ اللہ دا ہے۔ نہ سسرال دی مرضی چل دیئے، نہ نانکیاں دی مرضی چل دیئے، نہ دادکیاں دی مرضی چل دی، نہ میاں بیوی دی مرضی کی دی چل دی۔ وما تشاؤون الا ان یشاء اللہ، اللہ دی مرضی چل دیئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ تعالیٰ دی نعمت ہے، بیٹا ہوئے تاں بھی اللہ دی نعمت ہے۔ اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ دا انعام ہے، بیٹا ہوئے تاں بھی اللہ دا انعام ہے۔ اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ دا احسان ہے، اولاد بیٹا ہوئے تاں بھی اللہ دا احسان ہے۔ حضرات اے تصور ٹھیک نہیں ہے کہ جے بیٹا ہوئے تے اللہ دا انعام ہے، جے بیٹی ہوئے چلو جی اللہ دی مرضی، افسوس کیتا جا نہیں نہیں نہیں۔ حضرات اولاد بیٹی ہوئے بیٹا ہوئے بہرحال اللہ دی نعمت ہے۔ پوچھو انہاں کولوں جڑے اس نعمت تو محروم نے، وہ تے دعاواں کر دے مولا بیٹی دے دے، گھر چ رونق تے ہوئے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پاکستان اندر ایک عجیب منظر سامنے آیا۔ 1450 سال پہلے دے کافراں والی ایک چول نوجوان نے حرکت کر کے پوری دنیا دے مسلمانوں نے شرمندیاں کر چھڑے۔ 7 دنوں دی بیٹی دے پیٹ اندر 5 گولیاں ماریاں۔ 7 دن دی بیٹی دے پیٹ اندر 5 فیر کی تھے کہ میرے گھر تو کیوں پیدا ہوئی، میرے گھر تو کیوں جنم لیا، میرے آنگن دے اندر تو کیوں آئی، میرے ویڑے اندر تو کیوں آئی۔ حضرات 1450 سال پہلے والے او کافران دی نکالی کر کے امت مسلمان شرمسار کر چلے۔ پتہ نہیں یہ ناسور کیڑی نسل چو آیا، پتہ نہیں یہ جراثیم کیڑی نسل چو آیا، پتہ نہیں یہ وحشی کس نسل چو پیدا ہویا جس نو معصوم دی معصومیت تے ترس ہی نہیں آیا، او دے معصوم رونے تے ترس ہی نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے، میں آج خطبہ جمعۃ المبارک اندر بس بیٹی دی عظمت بیان کراں گا، بیٹی دا مقام ہی بیان کراں گا، اور میں دسنا چاہنا کہ میرے محبوب پاک علیہ السلام نے بیٹیاں نال پیار کر کے دکھایا اور بیٹیاں نال پیار کرنا سکھایا، اور جیڑا بیٹی نال پیار کر دے، محبت کر دے، انس کر دے، اللہ انہوں اجر تے انعام کی عطا کر دے، اللہ انہوں اجر تے انعام کی عطا کر دے۔ اور سنیے، مرضی کی دیئے مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ مالک کائنات نے فرمایا زمین و آسمان تے اختیار اللہ دا، زمین و آسمان تے حکومتاں اللہ دیا نے۔ اللہ اللہ یخلق ما یشاء، اپنی زمین تے جو چاندہ پیدا کردہ ہے۔ مسلمانوں، مرضیاں جو اللہ دیا نے، اختیار جو اللہ دا ہے، اقتدار جو اللہ تعالیٰ دا ہے۔ یخلق ما یشاء، اللہ جو چاندہ پیدا کردہ ہے۔ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ چاہے تے بیٹی عطا فرمائے، اللہ چاہے تے بیٹے عطا فرمائے۔ اللہ اللہ بیوی دی مرضی نہیں چل دی، خاوند دی مرضی نہیں چل دی، مرضی اللہ خالق دی چل دی ہے۔ اللہ پاک جو چاہے پیدا فرمائے۔ اللہ پاک نے جدو اولاد دا تذکرہ فرمایا، مسلمانوں ذرا توجہ فرمانا، اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ پاک نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا، اللہ پاک نے پہلے بیٹی دا ذکر فرمایا،
اللہ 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 مالک کائنات نے فرمایا یہب لمن یشاء اناسا، اللہ چاہے تے بیٹیاں عطا فرمائے، اللہ دی مرضی چل دی ہے۔ اللہ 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 مسلمانوں اللہ پاک نے فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ چاہے تے بیٹے عطا فرمائے، او تیاں دے وے پتر دے وے، اس دی رضا او تیاں دے وے پتر دے وے، اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، لکھ پاوے ہنجو آندے موتی رولنے، اے سارے اختیار بس اللہ کولنے، اے سارے اختیار سونے اللہ کولنے۔ کیوں رب نالو بندے آ تو ناتا توڑے آ، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے آ، اکھیاں چ موتی جڑے گول گول نے، اے سارے اختیار سونے اللہ کولنے۔ اللہ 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 ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، اے سارے اختیار دسو کی دے کول نے، اے سارے اختیار دسو کی دے کول نے، اللہ دے کول نے۔ اللہ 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 پڑھ کے تے ویکھ تو کلام رب دا، جی دے وچوں رب دا ہے شان لبدا، پتہ نہیں تو کدو اے اور آگ پھولنے، سارے اختیار سونے اللہ کولنے۔ اللہ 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 حضرات گرامی توجہ کر دیا جانا، مال کے کائنات نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا۔ اللہ پاک کو پتہ سی نا بیٹا جمے تے لڈو ہر کوئی ونڈے گا، بیٹا پیدا ہوئے مٹھائیاں ہر کوئی ونڈے گا، بیٹا پیدا ہوئے خوشیاں ہر کوئی منائے گا۔ اللہ پاک نے پہلے ذکر ہی بیٹی دا فرمایا، جیدہ نہ سن کے کئیاں دے کلیجے سکڑ جاندے، کئیاں دے متھے وٹ پہ جاندے، کئیاں دے رنگ کالے ہو جاندے۔ اللہ پاک دا قرآن دور جہلیتیاں گلنا دس رہا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ۔ جدو بیٹی دیا خوشخبریاں سنائیاں جاندیاں، اللہ نے یہ نہیں فرمایا جدو بیٹی دی خبر دیتی، نہیں بشیر احدہم بالانثیٰ، جدو انہاں نو تی دی خوشخبری سنائی جاندی۔ اللہ پاک دے قرآن نے خوشخبری دا لفظ بولے آئے، بیٹی جمے تے بیٹی دی خبر ملے، ایک خوشخبری ہے، بری خبر نہیں سونی خبر ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے او بندیا اپنی سوچاں رب دے خلاف نہ چلایا کر، اپنی سوچاں نو اللہ دے تابع کر دے۔ اللہ کہندا بیٹی جمے تے بیٹی دی خبر خوشخبری ہے، چنگی خبر ہے۔ بیٹی دی خبر، بیٹی دی خبر، بیٹی دی ولادت دی خبر اچھی خبر ہے، خوشخبری ہے۔ اللہ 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 میرے مولا جنہوں تیاں بیٹیاں دیتیاں نصیب ہی سونے بنا دے، اللہ انہاں جمیاں جائیاں دے مقدر سونے بنا دے، پوری زندگی دا سخت سکون انہاں دے نصیباں چ لکھ دے۔ حضرات توجہ، مال کے کائنات نے فرمایا جدو بیٹی دیاں خوشخبریاں سنائیاں جاندیاں، بشیر احدہم بالانثیٰ ظل وجہہ مسودًا، ظل وجہہ مسودًا، مولا دا قرآن کہندا ہے رنگ کالے ہو جاندے، چہرے کالے ہو جاندے، دل سکڑ جاندے، کیوں؟ میرے کار اندر بیٹی کیوں آئی، میرے کار اندر تی کیوں آئی ہے؟ اللہ واللہ سوچدا پھردا ہے ذلیل ہو کے سینے لا لواں یا مٹیاں دے حوالے کر دیاں، زندہ ادھر غور کر دیاں، اونی دیر تک چین نہیں سی آندا، اونی دیر تک سکون نہیں سی آندا جب تک بیٹی نو زندہ درگور نہیں سی کر
لینا. اللہ اللہ اللہ. مسلمانوں جدو نبی پاک دا کلمہ لوگ پڑھ دے کافروں مسلمان ہوں دے آ کے اپنی جہالت دی داستانہ سنا دے. کوئی کہندا سونیا میں ستواں دا رب پوجیا, کوئی کہندا سونیا میں مٹی دا مجسمہ پوجیا, کوئی کہندا سونیا میں اللہ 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 آقا جی میں ایک بیٹی قتل کی تھی, کوئی کہندا میں 2 تھیاں ماریاں, کوئی کہندا میں 7 تھیاں ماریاں. اپنی جہالت دی گلاں نبی پاک نو سنا دے. ایک آن والا آیا ہے کہندا سونیا لوگاں تے جم دی تھیاں ماریاں نے. اللہ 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 میرے کولو ایڈا وڈا ظلم ہویا ہے میں ٹر دی پھر دی گلاں باتاں کر دی تھی مار بیٹھا. آقا جی میرے گھر بچی بچہ ہون والا, میں کسے سفراں نو جانا سی اپنی بیوی نو تقید کر گیا جے میرے جان تو بعد بیٹا پیدا ہوئے او دا سونا جا نام رکھنا ہے. اللہ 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 برادری نو دعوت کھلانی دعوت کرنی خوشی کرنی ہے. تے جے بیٹی پیدا ہوئے کار دے ویڑے اندر ہی گڑا بڑھا لئی او دے اندر ہی درگور کر دئی, برادری دی رسم نو خراب نہ کریں. اللہ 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 آقا جی میں چلا گیا دور چلا گیا. میرے جان تو بعد میرے کار اندر بیٹی آئی, میرے کار اندر بچی پیدا ہوئی. میری بیوی نے سمجھیا کر کلی رہنی آ دل نہیں لگدا, میری بیٹی بڑی ہو جائے گی میرے گھر دا کھلونا بن جائے, میرے گھر دی رونق تے بہار بن جائے. انہیں پالنا سنبھالنا شروع کیتا. برادری والے بڑے تانے مارے, خاندان والے بڑے تانے مارے, قبیلے والے بڑے تانے مارے. نہیں اینو زندہ درگور کر دے, اینو اپنے گھر اندر نہ رکھی, بڑی ہوئے گی کوئی جوائی بنے گا, بڑی ہوئے گی کوئی دماد بنے گا. اللہ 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 آقا جی میری بیوی نے کسے دی گل تے کن نہ تریا, انہوں پال دی سنبھال دی رہی. اللہ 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 تے گلا گلا اندر میرا تعارف کرانا, تیرے ابو آن گے کھلونے لے آن گے, تیرے ابو آن گے فلاں چیز لے آن گے. میری بیٹی دا ذہن بن گیا ایک شخصیت آئے گی جو میرا بابا ہے میرے نال پیار کرے گا. سونے جدوں میں کار آیا ابو ابو پکار دی میرے کول آئی, میں کٹیا سینے لایا, میں چہرہ چمیا پیار کیتا محبتاں کیتیاں. لیکن سونے جدو گلی محلے اندر گیا حالات ہی بدلے بدلے. میں جنوں بلانا بولدا ہی نہیں, مینوں کوئی بلاندا ہی نہیں. اینا سخت قسم دا بائی کاٹ لوگاں کر لیا. میرا جرم کی ہے میرے گھر اندر بیٹھی ہے, میرا قصور کی ہے میرے گھر اندر بیٹی. اللہ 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 آقا جی میرے گھر اندر بیٹی, بیٹی دی وجہ تو دنیا چھڑ گئی, بیٹی دی وجہ تو لوگ مینوں چھڑ گئے, بیٹی دی وجہ تو برادری مینوں چھڑ گئی, بیٹی دی وجہ تو یار تے بیلی مینوں چھڑ گئے. اللہ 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 آخر ایک دن ایسا بھی آیا میرے دل اندر سختیاں آ گئیاں. میں اپنی بیٹی نو زندہ درگور کرن دا فیصلہ کر لیا ہے. میں جھوٹا بہانہ لا کے کئی نال پکڑی بیٹی انگلی لائی, میں جنگل اندر لے جانا یا ایک روایت ہے کہ پرانا کھو سی اوتھے لے گیا میں تے جس ویلے اپنی بیٹی نو میں گڑے اندر سٹن لگانا میری بیٹی دی چیخاں نکل گئیاں. اللہ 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 اس بیٹی دے خواب خیال نہ نہیں سی کہ میرا ابا میرے نال کی سلوک کرنے والا ہے, میرا بابا میرے نال کی سلوک کرنے والا ہے. اللہ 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 روندی چیخاں مار دی نو روندی چلاندی نو میں گڑیاں دے حوالے کر چھڑیا ہے. اللہ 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 اپنی بیٹی نو زندہ درگور کر چھڑیا. میری بیٹی دی آخری چیخاں جدوں ہن بھی میرے دماغ نال چکراں دیا. آقا میں پریشان ہو جانا جے میری بیٹی نے قیامت نو اللہ دی بارگاہ اندر کیس کر چھڑیا, مقدمہ کر چھڑیا, آقا میں اللہ دے سامنے کی جواب دیاں گا. میرے پاک نبی نے اس مظلوم دی داستان آنسو بہا بہا کے سنیے. کیوں؟ وما ارسلناک الا رحمتا للعالمین. وما ارسلناک الا رحمتا للعالمین. آپ نے فرمایا بلیا وہ نمانی کیویں دنیا تو گئی؟
ਉਹਦੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਹੋਈਆਂ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾਈ ਜ਼ਰਾ। ਇਹਨੇ ਦੁਬਾਰਾ ਦਾਸਤਾਂ ਸੁਣਾਈ। ਆਕਾ रो रहे ने, साहबा इशारा कर दे यार बस कर जा। की मिले नबी पाक नू खमसदा करके, की मिले नबी पाक नू खमगीन करके। आपने फरमाया ना ना इनू गल कर लैन दो, इनू दास्तां सुना लैन दो। हजराते ग्रामी मेरे पाक नबी ने उस दुखी बेटी दी दास्तां आंसू बहा बहा के सुनिए कि मेरे आन तो पहले दुनिया दा हालात की बन गए सन, मेरे आन तो पहले माशरा कैसा बन गया। और माल के कायनात दा कुरान भी ऐलान कर रहा है वइज़ल मऊदतु सुइलत वइज़ल मऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत। अल्लाह अल्लाह 30वां पारा माल के कायनात ने फरमाया वइज़ल मऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत। इन्ना जिंदा दफन कीतियां गईयां, कतल कीतियां गईयां। अल्लाह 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 जिन्ना दे गले दबाए गए, जिन्ना जिउंदियां तड़फदियां ते मिट्टियां पा दित्तियां गईयां। अल्लाह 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 और जिन्ना नू जिंदा दरगोर कर दिता गया, जिन्ना नू मिट्टियां दे हवाले कर दिता गया, जिन्ना नू पुराने अखू अंदर सुट दिता गया, जिन्ना बेचारियां दे पेट अंदर फैर मार दिते गए। अल्लाह क़यामत नू बुलाएगा, अल्लाह पूछेगा भी अय्य ज़ंबिल कुतिलत, तन्नू क्यों मारिया गया, तन्नू क्यों कत्ल कीता गया। अल्लाह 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 ये बेचारियां मासूम कत्ल कीतियां गईयां। अल्लाह पाक दी बारगाह अंदर अपने शिकवा पेश करन गियां। मुसलमानों समझ लो ते सुन लो ना, अल्लाह एक कत्ल दा अंदाज आज भी चल रहा है। एक कत्ल दा अंदाज वो की अल्ट्रासाउंड कराया, रिपोर्ट आई कि बेटी है, तो रिपोर्ट आई डॉक्टर नू पैसे दिते, लेडी डॉक्टर नू पैसे दिते, इनू इत्थे ही खत्म कर दे, वार्शन कर दे, डीएनसी कर दे, सफाई कर दे। हाय अल्लाह मेरी तौबा। और लोगों कितना बड़ा कत्ल है, कितना बड़ा कत्ल कि मां दे पेट अंदर इस बेचारी नू कट कट के टुकड़े कर करके बाहर निकाले आ गया। इस तो बड़ा कत्ल की हो सकता है, इस तो बड़ा जुल्म की हो सकता है। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। माल के कायनात दा कुरान की कह रहा है यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुक्रानन व इनासा। मेरी वालदा अल्लाह उन्हां दी कब्र रोशन करे। बड़ी अजीब गल कर दियां ने सन बेटा, तियां बुरी चीज नहीं जे किते बेचारी दे नसीब ना मारे। बेटी बुरी चीज नहीं जे किते बेचारी दे नसीब ना माड़े। बेटियां दी तरफ आने वाली परेशानियां मापियां दा लक तोड़ देंदियां ने। तियां दी वजह तो आने वाली परेशानियां मां बाप नू बुढ़िया करके रख देंदियां। मां बेटियां दी वजह तो आने वाली परेशानियां अल्लाह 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 मां बाप दी जिंदगी दा रोग बन जांदियां ने। लोगों सुन लो ना, दुआ भी करया करो, अल्लाह दित्तियां ही ते नसीब सोने बड़ा, अल्लाह इन्हां दी जिंदगी दा कदम कदम सुख वाला बड़ा। अल्लाह अल्लाह अल्लाह। हजराते ग्रामी जरा तवज्जो कर दिया जाना, मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया, हाँ हजरात में अर्ज कर रहा था, मेरे पाक नबी ने फरमाया मन कानत लहू उनसा फलम यइदहा वलम युहिनहा वलम युसिर वलदहू अलैहा यानि ज़ुकूर अदखलहुल्लाहुल जन्ना। आपने फरमाया जिन्हों अल्लाह पाक ने बेटी अता फरमाई, जिन्हों अल्लाह पाक ने धी अता फरमाई, जिन्हों अल्लाह पाक ने बेटी अता फरमाई, अल्लाह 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 फरमाया ना ते उन्हें जिंदा दरगोर कीता है, ना उदी तजलील कीती है, ते ना बेटियां नू बेटी ते तरजीह दी है, ना बेटियां नू बेटी ते तरजीह।
کیا مطلب ہے؟ جویں دا پیار پتراں دے نال ایویں دا پیار تیاں دے نال، جویں دا پیار بیٹیاں دے نال ایویں دا پیار بیٹیاں دے نال، جویں شفقتاں بیٹیاں دے نال ایویں شفقتاں بیٹیاں دے نال۔ اللہ واللہ اللہ میرے پاک نبی نے فرمایا کی ملے گا؟ ادخلہ اللہ الجنہ، اللہ پاک ایسے ماں باپ نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ ایسے ماں باپ نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ قابل غور بات ہے وے بچی ہوئے بچہ ہوئے جنم تے ماں دیندی، تکلیف کنے اٹھائی؟ بیٹی پیدا ہوئے تکلیف تے ماں نو اٹھانی چاہیے دی سی کہ میں جان بھی جوکھا اندر پائی تے جمی بھی تھی۔ او جدو جنم دین والی تکلیفاں برداشت کرن والی موت دا منہ ویکھن والی ماں اس بات تے افسوس نہیں کر دی بندیا تینوں کیڑی مصیبت پئی ہے؟ تیرے سر تے کنے تلوار کھڑی کیتی ہے؟ اور جس بیچاری نے موت دی اکھا چکھا پا کے بیٹی نے جنم دیتا، جس ماں نے قبر دا دروازہ ویکھ کے تھی جنی ہے، جدو او آندی مولا جویں تو راضی میں ہوئے راضی۔ اللہ سونے جویں تو راضی میں اوویں ہی راضی ہاں تے بندیا تو بھی اللہ نو کیا کر اللہ میں تیری تقسیم تے راضی۔ ساڈے کی معاشرہ ہے؟ ہاں بھئی سنا تیرے گھر بچی بچہ او تھی ہوئی ہے کڑی ہوئی بڑا پیڑا جا منہ کر کے نا ٹلا کڑی ہوئی او بھی اگوں تے چلو کوئی نہیں اللہ دی مرضی۔ اور ظالمہ کوئی نقصان ہو گئے مبارک دے، مبارک ہوئے تیرے گھر اللہ دی رحمت آئی ہے، مبارک ہوئے تیرے گھر اللہ دی رحمت آئی ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اللہ نے 7 بیٹیاں دیتیاں، 7 بیٹیاں دے جنم تے عقیقے بھی کیتے شکرانے دے نفل بھی پڑے۔ تسی کی سمجھ دیو بیٹی ایویں ہی؟ میری پہلیاں 2 بیٹیاں سن بچہ لے کو نہیں سی کاری نصاب باج پیدا ہے۔ میرے گاؤں دا ایک بابا مینوں کہندا ہے ویکھو دین والے لوگ نے تے تیاں ہی تیرا 7.5 ناز ہو تیرا تیاں کی ہو گیا؟ یہ اللہ دی نعمت نہیں نے، یہ اللہ دی رحمت نہیں نے۔ اے رب جی دے نال پیار کردا ہے اونوں بیٹیاں دیندا ہے۔ سارے نبیاں دی ہسٹری پڑھ کے دیکھو، سارے نبیاں دی سیرت پڑھ کے دیکھو، نبیاں کول بہتیاں بیٹیاں نظر آن گیا، نبیاں کولے بہتیاں بیٹیاں نظر آن گیا۔ مسلمانہ تو بیٹیاں تو کیوں دل چرانا ہے؟ آ سن میں تینوں پیارے پیارے نبی دیاں گلاں سناواں۔ ایک بندہ نبی پاک کول بیٹھا ہے، حضور نال گلاں باتاں کر رہا ہے، اللہ واللہ اللہ گلاں کردیاں کردیاں او دا بیٹا آیا نہ توجہ فرماؤ، اللہ واللہ اللہ اے دا بیٹا آیا چھوٹا جا بیٹا ہے، انہیں باں تو پھڑیا سینے لایا متھا چومیا ہے کول بٹھا لیا پھر گلاں کر لا پیا۔ تھوڑی دیر تو بعد دی معصوم جی بیٹی آئی، ننی منی بیٹی آئی، اللہ واللہ اللہ انہیں انج باں تو پھڑیا ہے انج کول بٹھا لیا۔ میرے پاک نبی چپ نہ رہ سکے، آپ صلی اللہ علیہ وسلم عدل دے پہ کر انصاف دے پہ کر میرے پاک نبی رحمت عالم بن کے آن والے وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے رحمت عالم بن کے آن والے آقا آپ چپ نہ رہ سکے، آپ نے فرمایا ما عدلت بینہما فی التقبیل۔ او آن والے آ میرے گلہ کرنے والے آ یار انصاف نہیں ہو کیتا، یار عدل نہیں ہو کیتا، انصاف نہیں ہو کیتا، تیری اداواں میں چنگیاں نہیں لگیاں، تیرا طریقہ کار میں پسند نہیں آیا، اے تیرا انداز میں چنگا نہیں لگیا۔ آقا جی میں کیڑی غلطیاں کر بیٹھا، میں کیڑا گناہ کر بیٹھا، میں کیڑی بے انصافی کر بیٹھا؟ آپ نے فرمایا تیرا بیٹا آیا تیرا ملندہ انداز اور، تیری بیٹی آئی تیرا ملندہ انداز اور۔ اللہ واللہ معصوم بیٹا آیا تے سینے لائی تے متھا چومے آئی، بیٹی آئی تے باں تو پھڑ کے کول بٹھا لیا۔ یا تے پتر دا بھی منہ نہ چومدا تے یا پھر بیٹی نال بھی اونج دا پیار کر، یا پھر بیٹی نال بھی انج دا ہی پیار کر۔ اللہ واللہ اللہ ایک کون نبی فرما رہا ہے وما
ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ پاک نے فرمایا سونے میں تینوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے، جنہ انساناں واسطے رحمت بنا کے بھیجیا، اپنے بیگانیاں واسطے رحمت بنا کے بھیجیا، بیٹیاں بیٹیاں واسطے، بچیاں بچیاں واسطے، مرداں عورتاں واسطے رحمت بنایا۔ میرے آقا رحمت بن کے آئے، میرے آقا رحمت بن کے آئے، رحمت للعالمین بن کے آئے، جہاناں دی رحمت بن کے آئے۔ اللہ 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 مالک کائنات نے بلند شانہ میرے پاک نبی نو عطا فرمائیاں، او دا نام بھی سونا، او دا شان بھی سونا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سن دیا جانا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما عدلت بینہما فی التقبیل۔ اللہ دے بندے انصاف نہیں ہو کیتا، بیٹی نال انداز تیرا ہو رہا ہے، بیٹے نال انداز ہو رہا ہے، نانا پیار سونا کریا کرو، ایویں بچیاں دے نال بھی شفقتاں کریا کرو جویں پتراں دے نال کر دیو۔ پتر واسطے کوئی تحفہ کر بازاروں لے کے آؤ تے نال بیٹی واسطے بھی لے آیا کر، بیٹے نو کوئی چیز گفٹ کرو تے نال بیٹی نو بھی کرو، اللہ راضی ہوندا ہے، اللہ راضی ہوندا ہے۔ اللہ اکبر۔ حضرات گرامی توجہ فرماؤ، میرے پاک نبی دا دروازہ کھڑکیا، اما جان کارنے امی عائشہ رضی اللہ تعالی عنہ، اما جان دروازے کے آئیاں، نبی پاک گھر تشریف فرما نہیں، ماں جی فرما دیاں کون ہے؟ نبی دے گھر والےو میں غریبنی عورت ہاں، میریاں دو بیٹیاں نال نے، میریاں بچیاں بھکھیاں نے، میریاں بچیاں نو بڑی بھوک لگی ہے، اے نبی دے گھر والے ہو میریاں بھکھیاں بیٹیاں واسطے کچھ کھان نو دے دیو۔ اما جی فرما دیاں نے، ایک روایت اندر آیا کہ ایک کو کھجور ملی، اللہ اللہ اللہ، دوسری روایت اندر آیا 3 کھجوراں۔ اللہ دیتے کنیاں کھجوراں؟ سونا نہیں، اللہ تینو پتر دے، 2 دے، بیٹی بھی دے۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، 3 کھجوراں سن، اس اماں نے ایک کھجور ایک بیٹی دے منہ چ پائی، دوسری دے منہ چ، تے ایک کھجور اپنے واسطے رکھ لئی، چلو میں کھانی ہاں، تے بچیاں نو بھوک زیادہ لگی سی، بچیاں نے جلدی جلدی اپنے حصے دی کھجور کھا لئی، تے جدوں ماں اپنے منہ چ کھجور پان لگی نا، بچیاں ہتھی پہ گئی، امی جی بھوک بڑی لگی ہے، امی جی بھوک برداشت نہیں ہوندی، اما کھجور دے دے۔ ماں نے اپنی بھوک دی برداشت، اپنی بھوک دی پرواہ نہیں کیتی، اس کھجور دے 2 ٹکڑے کیتے، ادھی کھجور اپنے حصے دی ایک بیٹی دے منہ چ پائی، ادھی کھجور دوسری بیٹی دے منہ چ پائی، ماں نے آپ نہیں کھادی، بچیاں نو کھلائی، ماں نے آپ نہیں کھادی، بچیاں نو کھلائی۔ اما عائشہ ویندیاں رہ گئیاں، یقیناً ماں جی دے دل تے اثر تے ہویا ہوئے گا۔ اللہ اللہ اللہ، اما جی دی اپنی اولاد نہیں سی، نہ بیٹی سی نہ بیٹا، اللہ پاک دی مرضی ہے نا، اور لوگوں اولاد اختیار اللہ پاک دا ہے، اولاد اختیار اللہ پاک دا ہے، او تیاں دے وے پتر دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے، اونوں کون پوچھدا، لکھ پاویں ہنجو آندے موتی رول نے، اے سارے اختیار بس اللہ کول نے۔ اللہ واللہ اللہ، نبی پاک گھر تشریف لے آئے نا، امی عائشہ کول بہ گئیاں، آقا جی ایک بی بی آئی سی، انج کر کے میں کھجوراں دتیاں، اللہ واللہ اللہ، اے ساری گل امی عائشہ نے میرے تیرے آقا نو سنائی ہے نا، اللہ واللہ اللہ، میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، حبیب کبریا نے فرمایا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من ابتلی فی ہذہ البنات، من ابتلیا جیڑا بھی ازمایا گیا، امتحان چ پایا گیا، ازمائش اندر پایا، اور اگر کسی کو اولاد نہیں سمجھو اللہ دی ازمائش ہے، اللہ دی کیا کرو، یا اللہ میں ازمائش دے قابل نہیں ہاں، اللہ میں امتحان دے قابل نہیں ہاں، اللہ میں ماڑا بندہ تو رحم کر دے، اللہ تو رحم کر دے،
اسی امتحان دے قابل نہیں۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ماں باپ بیٹیاں دے معاملے اندر کسے امتحان چ پائے گئے، ازمائش پائے گئے۔ ہن تسی سوچو گے تیاں دے معاملے چ ازمائشاں کی ہوندیاں نے؟ اے تے پھر او حکایت بڑی ہے نا، جنہاں نے جنیاں انہاں نوں بنیاں، جنہاں نے جنیاں بیٹی دا رشتہ نہیں ہو رہا، کتنا بڑا امتحان ہے۔ بیٹی نو طلاق ہو گئی، کتنا بڑا امتحان ہے۔ لوگوں یہ بیٹیاں دی وجہ تو آن والے امتحان، اللہ اللہ یہ میرا اللہ لے رہا ہے۔ تو پھر یاد رکھنا، یاد رکھنا، نبی پاک دی حدیث سن لو، اپنے دلاں تے لے کے لے جاؤ، اپنے گھراں دا ماحول سدھار لو۔ میرے پاک نبی نے فرمایا جنہ ماپیاں تے بیٹیاں دی وجہ تو کوئی ازمائش آئی، پریشانی آئی، امتحان آیا، بشیء کوئی کسی طریقے نال آئی، فاحسن الیہن بیٹیاں دے نال پھر بھی نیکی کیتی ہے، بیٹیاں دے نال پھر بھی چنگا سلوک کیتا ہے، بیٹیاں دے نال پھر بھی شفقت دا معاملہ کیتا، بیٹیاں دے نال پھر بھی پیار ہی پیار کیتا ہے۔ آقا جی کی ملے گا؟ آپ نے فرمایا کن لہو سترم من النار۔ اللہ انہاں بیٹیاں دے پیار نو جہنم تو پردہ بنا دے گا، اللہ بیٹیاں دے پیار نو جہنم تو آڑ بنا دے گا۔ اے بیٹیاں دیاں شفقتاں تے بیٹیاں دیاں محبتاں جہنم تو پردہ بن جان گیاں۔ اللہ اللہ اللہ۔ مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں ایک واقعہ لکھیا، ایک بندے نو اللہ بیٹی دیتی، وہ اپنی بیوی نال لڑیا، دوسری بیٹی ملی اور لڑیا، تیسری بیٹی ملی، اپنی بیوی نال سختیاں کیتیاں، دھمکیاں لائیاں، تڑیاں لائیاں، میں تینوں چھڑ دینا ہے، میں تینوں پجا دینا ہے، میں تینوں طلاق دینی، تیرے جو بیٹیاں ہوندیاں۔ اللہ دی مرضی ہے نا، اللہ نے تیسری بیٹی، چوتھی بیٹی، پنجویں بیٹی۔ سبحان اللہ۔ صوفی ارشد صاحب بیٹھے نے تھے، آج نہیں آ سکے، اللہ نے بیٹھے نے کنیاں تیاں دیتی ہیں صوفی صاحب اللہ نے؟ 10 بیٹیاں۔ اللہ جاندا میں کئی بار یہ مثال سنائی، متھے وٹ نہیں پایا، دل سوڑا نہیں کیتا، ٹینشن نہیں لئی، پریشانی نہیں لئی۔ اللہ تو ایک ہی کیتا ہے جو اللہ دی مرضی، کی دی مرضی، اللہ دا فیصلہ منیا، اللہ نے چاند ورگا پتر بھی دے چھڑے۔ یہ مالک دا نظام ہے۔ اور سن لو بیٹیاں والے، اور سن لو، تیاں اپنیاں پہ پال دیو، مزدوریاں میرے رب کو مل رہی ہیں، میرا اللہ دیاں مزدوریاں تا فرمائے گا۔ چوتھی بیٹی، پنجویں بیٹی، تڑیاں لگ رہی نے، پٹائیاں ہو رہی نے، تشدد ہو رہا ہے۔ 6 بیٹیاں ہو گئی، کتنی ہو گئی؟ 6 بیٹیاں ہو گئی۔ تو ایک دن ستا سی تے خواب اندر فرشتے آئے، انہاں پھڑیا جہنم نو لے جا رہے، خواب انہاں چکیا تے جہنم نو لے جا رہے۔ جدوں جہنم دے دروازے تے گئے، اے تے تانوں پتہ ہی ہے جہنم دے دروازے کنے نے کوئی دس سکدا ہے؟ لہا 7 ابواب، اس کے 7 دروازے ہیں۔ جنت کے 8 ہیں، جہنم کے 7 ہیں۔ حضرات انہاں فرشتیاں نے اٹھایا، جہنم دے دروازے تے لے گئے۔ چھوٹی بیٹی باواں کھلار کے کھڑی کہندی نہیں نہیں، میں اپنے بابا نو جہنم نہیں جان دینا، نہیں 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 نہیں، میرے ابو نو جنت لے جاؤ، میں نہیں جان دینا، میں نہیں جان دینا، میرے بابا نو جنت لے کے جاؤ۔ فرشتے کہنے لگے چھڈو یار، بچی کھیڑے پہ گئی، اگلے دروازے چلنے ہاں، اگلے دروازے چ سٹ دینے ہاں۔ اگلے دروازے گئے، چھوٹی اس تو بڑی بچی کھڑی کہندی نا نا نا، خبردار، میرے بابا نو جہنم نہیں لے کے جانا، میرے بابا نو جنت لے کے جاؤ۔ تیسرے دروازے لے گئے، تیسری بیٹی کھڑی ہے۔ چوتھے دروازے تے گئے، چوتھی بیٹی کھڑی ہے۔ 5ویں دروازے تے گئے، 5ویں بیٹی کھڑی ہے۔ 6ویں دروازے تے گئے، نہ میں نہیں جان دینا، میرے بابا نو جنت لے کے جاؤ، میں نہیں جان دینا۔ بیٹیاں کنیاں نے تے جہنم دے دروازے کنے نے؟ ہن اگلے دروازے ول ٹرے، سوچی پہ گیا ہن خیر نہیں، ہن خیر نہیں، تیاں تے 6 ہی سن، انہاں 6 دروازے مل لے۔ ہن 7ویں بیٹی ہوندی تے 7واں دروازہ مل دی، ہن لگدا میری خیر نہیں۔ جا رہے نے فرشتے، اچانک جاگ آ گئی، میں دنیا تے ہوں، شکر ہے کر گیا،
بیوی نو کہن لگا اللہ دی بندیے مینوں معاف کر دئی، میں نجائز تے نال جھگڑے کردا رہیا، میں بلا وجہ تینوں دھمکیاں لاندا رہیا، میں تیرے تے تشدد کردا رہیا، اللہ واسطے معاف کر دئی۔ اج مینوں پتہ چلیا ہے اے تیاں تے بندے نو جہنم تو بچان والیاں نے، اے بیٹیاں تے بندے نو دوزخ تو بچان والیاں نے۔ اللہ واللہ اللہ یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا۔ میں تے حیران ہو گیا، میں تے پریشان ہو گیا، اس درندے دا کیویں دل کر پیا، اس معصوم جی بیٹی جڑی ماں دی چھاتی نال دودھ پی رہی ہے، ماں دا دودھ پی رہی ہے، انج بے دردی نال پکڑیا ہے، ماں کولو چھڑایا، انج تھلے سٹیا ہے، تھلے سٹ کے پستول دے فیر کرنے شروع کیتے۔ اللہ واللہ اللہ اس معصوم جے پیٹ اندر 5 گولیاں پیوس کر چھڑیاں نے۔ ہائے اللہ میری توبہ، جاؤ سالمہ تیرا بیڑا خرک ہو جائے، تم معصوم دی معصومیت تے ترس بھی نہ کیتا، اس بیچاری کلی تے ترس بھی نہ کیتا۔ کی غلطی ہوگی بیچاری کولو؟ تیرے گھر اندر پیدا ہو گئی، کی غلطی ہوئی بیچاری کولو؟ تیرے گھر اندر جنم لے لیا ہے، اور یاد رکھو قیامت والا دن ہوئے گا، اس وحشی دا گریبان ہوئے گا، اس درندے دا گریبان ہوئے گا، اس معصوم کلی دا ہاتھ ہوئے گا۔ گریبان پکڑ کے کہے گی ظالمہ میں نے فیر کیوں مارے اس درندیا، میں نے فیر کیوں مارے؟ میں تیرا کی نقصان کیتا سی؟ میں کی تیرا نقصان کیتا سی؟ اللہ اکبر کبیرہ۔ نہ میں سونا چاندی منگا، نہ تیرے کول میں آواں، ایتے چھوڑنا جاویں بابل، میں روندی روندی مر جاواں۔ اللہ واللہ اللہ جس دن روز قیامت ہو سی، اللہ دے دربارے لب لوانگی تینوں بابل، اوتھے لوانگی بدلے ساری۔ اللہ واللہ اللہ حضرات توجہ فرمانا، اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ ایک بیٹی تے ظلم ہویا، ایک معصوم تے ظلم ہویا، اللہ دی قسمیں جن انسان درد دل رکھنے والے سن سارے افسردہ ہو گئے۔ دن خبر پڑی کہ ایک ظالم درندے باپ نے اپنی بیٹی کے ساتھ یہ ظلم کیا، اپنیاں بیٹیاں یاد آئیاں، گھرانو آئے، اپنیاں معصوم بچیاں سینے لائیاں، اپنیاں معصوم کلیاں سینے لائیاں۔ اللہ واللہ اللہ کئیاں نے فیس بک تے اپنے حضرات تصویراں دتیاں، اے میری معصوم کلی، اے میری جنت دی بہار، اے میرے گھر دی رونق، اے میرے گھر دا ہار شنگار۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا، حدیث سن لو توجہ نال، میرے پاک نبی نے فرمایا من حالا جاریتین، من حالا جاریتین، جن نے 2 بچیاں پالیاں، جن نے بس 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 اللہ تعالی سلامت، جن نے 2 بچیاں پالیاں، بولو جن نے 2 بچیاں پالیاں، یا ابو فوت ہو گیا 2 بہناں پالیاں۔ اللہ واللہ اللہ جڑے حاجی حج کر کے آئے، عمرہ کر کے، اللہ قبول کرے، اللہ پھر بلائے، اللہ سونے جڑے نہیں جا سکے بلا لے، اللہ جڑے نہیں جا سکے بلا لے۔ میرے ویر عبد الرحمان بیٹھے نے، پوچھو اینا کولو حاجیاں کولو پوچھو، جدو باب عبدالعزیز تو اگے باب فات، باب فات تو اگے باب عمرہ، باب عمرہ تو انج نکلی دا نا باب عبداللہ علی شہر تو جیڑا رستہ جدے نو جاندے سجے پاسے نیوی جگہ ہے حضرات، اے او جگہ ہے جتھے وہ کافر لوگ اپنی بیٹیاں زندہ درگور کر دے سن۔
یہ وہ جگہ ہے جتھے اپنی بیٹیاں سسکدیاں سہکدیاں نو مٹیاں دے حوالے کیتا جاندا. اللہ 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 دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلہ رتبے پا گیا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. پالیاں بچیاں تے کیتی شادی اونوں اگ تو ملی آزادی. پالیاں بچیاں تے کیتی شادی اونوں اگ تو ملی آزادی. کیتی بدر منیر منادی جو حق دی راہ سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلہ رتبے پا گیا. اللہ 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 اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا رہبر تیرا میرا سی جو حق تیرا دکھلا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. اللہ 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 بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑ پاندی سی زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. ادھر قصور دے علاقے میں ایک دفعہ تقریر کر گیا. ایک بیٹی نے میرے واسطے تحفہ 10,000 بھیجا تو نہ لکھیا میرے ابو اور امی کے لیے دعا کرنا اللہ ان کا سایہ میرے سر پر قائم رکھے. ہائے ہائے اللہ ان کا سایہ میرے سر پر قائم. اپنی زندگی دی دعا نہیں کروائی اپنی خوشحالی دی دعا نہیں ہے. اللہ میرے ابو کو سلامت رکھے میری امی کو اللہ سلامت رکھے امی کو اللہ سلامت رکھے ابو کو اللہ سلامت رکھے. حضرات اے جگر اللہ نے اولاد نو دیتا ہے بیٹیاں نو دیتا ہے. المال والبنون زینت الحیات الدنیا. اے مال تے بیٹے دنیا دی زینت نے. مال تے بیٹے یہ تواڈی دنیا تک نے دنیا تو بعد ختم. تیاں نو اللہ پاک نے تھے نہیں بیان کیتا اے تیاں تیری آخرت دی نجات اندر بھی حصے دار نے. اللہ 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 بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑ پاندی سی زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. سنو درد دل والو او سنو پیار والو سنو قرآن والو سنو حدیث نال پیار کرنے والو سنو مکی مدنی سرکار نال سچیاں محبتاں رکھنے والو. اے میرے کملی والے دے غلاموں میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم اللہ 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 آپ نے بیٹیاں نال پیار کر کے دکھایا آپ نے بیٹیاں نال شفقتاں کر کے دکھائیاں. اللہ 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 بیٹی خوشبو بھریا پھول لوگو بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نمل لوگو جو ملن بازاروں نمل لوگو موتی ہیرائی انمول لوگو کاری مقد گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. اللہ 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 اے بیٹی خوشبو بھریا پھول شفقتاں والی امی آواز مارے حاضر ابو آواز مارے بولو
اللہ ساریاں بیٹیاں نو نیک بنائے، اللہ ساریاں بیٹیاں دا اخلاق چنگا بنائے، ساریاں بیٹیاں دا رویہ اللہ اچھا بنائے، ساریاں بیٹیاں نو اللہ تمیز والیاں بیٹیاں بنائے، ماں باپ دا احترام کرنے والیاں بنائے، ماپیاں دا نام روشن کرنے والیاں بنائے۔ حضرات گرامی توجہ فرماؤ، بیٹی خوشبو پر یا پھول لوگو، جو مل بازاروں نہ مل لوگو، موتی ہیرائے انمول لوگو، کاری مقدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا۔ میں اکثر اپنے بیلیاں سنایا کرنا، اپنے دنیا تو جان والے دوست دی گل سنایا کرنا، اللہ اللہ اللہ، او کاڑے دا نوجوان فوت ہو گیا ہے، مسلمانہ کاروبار ختم ہو گیا، بیماری دا حملہ ہو گیا، پائی پیسہ علاج مالجے تے لگ گیا، آخر ایک ویلا آیا ہاتھ تنگ ہو گیا، پریشانیاں ہی پریشانیاں، ادھروں بیماری، یہ اللہ پاک دا امتحان ہے، اللہ پاک دا گلہ نہیں کرنا، اللہ جویں تو راضی اوے میں راضی، اللہ اللہ اللہ۔ ایک دن دی بیوی کھانا بنا رہی ہے، روٹی بنا رہی ہے، چھوٹی جی بیٹی آ کے ماں دے کندھے تے ہاتھ رکھے آئے، آ کے ماں دے موڈے تے ہاتھ رکھے کہندی ماما آپ کیا کر رہی ہیں؟ تے ماں کہندی بیٹی میں کھانا بنا رہی ہوں، تے معصوم جی بچی کہندی ماما روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے، روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے، سالن نہ بنانا، سالن کے پیسے بچا کر میرے بابا کی دوائی لے آنا۔ چھوٹی جی بیٹی ہے، بچیاں وانگ بیٹھی ہے، کہندی ہے ماں روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے، سالن کے پیسے بچا کر میرے بابا کی دوائی لے آنا۔ اللہ اللہ اللہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، مال کے کائنات نے بیٹی نو کی شان عطا فرمائیاں، کی عظمت عطا فرمائیاں، اے جہنم تو ایویں اتنی پردہ بن جان والی، اللہ پاک نے عزت عطا، اولاد دی اچھی تربیت ہوے، بیٹی دی اچھی تربیت ہوے، اللہ دی قسمیں آن والے وقت اندر اے بیٹی ایک سخاوت دی علم بردار بن جاندی ہے، اے بیٹی تہجد گزار بن جاندی ہے، اے بیٹی اللہ دا قرآن پڑھنے والی بن جاندی۔ اج اللہ دی زمین تے بڑیاں بڑیاں نیک بیبیاں موجود نے، وہ کل بیٹیاں سن، اچھی تربیت ملی، اچھا ماحول ملیا، اج اچھی خاتون بن گئی۔ حضرات گرامی بیٹیاں تے ظلم نہیں کرنا، انہاں دیاں جائیداداں نہیں کھانیاں، انہاں دے حق تلف نہیں کرنے، انہاں دے حقوق دا خیال کرنے۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، اگر بیٹیاں تے ظلم کیتا نا، قیامت والا دن ہوئے گا، اللہ پاک انہاں نو موقع عطا فرمائے گا، اللہ اے دیکھ مجرم باپ نو سامنے کھڑا کرے گا، اللہ کہے گا لو اے دیکھ لو بدلا لے۔ گریبان پکڑے گی، بابا مجھے کیوں مارا تھا، بابا مجھے کیوں مارا تھا؟ کیا جواب دیں گے وہ ظالم لوگ جو بیٹیوں پر ظلم کرتے؟ کیا جواب دیں گے وہ لوگ؟ میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی، میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی، جو در ہے جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی، جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی، یہ کیسا ظلم کمایا ہے تجھے مجھ پہ ترس نہ آیا ہے، یہ کیسا ظلم کمایا ہے تجھے مجھ پہ ترس نہ آیا ہے، تیرے گھر کا تھی میں ایک دیا، تیرے گھر کا تھی میں ایک دیا میں رب کو جا کے بتاؤں گی، میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی، جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی، میں رب کی تجھ پہ رحمت تھی
तूने समझा कि मैं तेरे लिए ज़हमत दी, तूने ज़हमत मुझको समझ लिया, मैं रब को जाके बताऊंगी। तूने ज़हमत मुझको समझ लिया, मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया, मैं रब को जाके बताऊंगी। अल्लाह अल्लाह इन्हां मासूमां नूं अल्लाह ने क़यामत वाले दिन मौका देना। वइज़ल मऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत, क्यों रब से तू बेबाक हुआ, मेरे कत्ल के लिए सफाक हुआ। अल्लाह अल्लाह मैंने मौत को सीने लगा भी लिया, मैं रब को जाके बताऊंगी। जो दर्द है तूने मुझको दिया, मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया, मैं रब को जाके बताऊंगी। अल्लाह अल्लाह इंसाफ करना है, अदल करना है, प्यार करना है, मोहब्बत करनी है। सुभान अल्लाह सुभान अल्लाह। ए बेटी जो नेक बेटी है, मां बाप दे वास्ते क़यामत नूं पर्दा बन जाएगी। लोग कहते ने पुत्रां नाल ना सलामत रहिंदा है, धीआं नाल सलामत नहीं रहिंदा। मेरे नबी दे 3 बेटे, 3 फौत हो गए। 4 बेटियां, 4 जवान हुई। 4 दी शादी नबी पाक ने हथी की है। 4 बेटियां नबी पाक ने हथी विदया कीतियां ने। मुसलमाना मेरे नबी दा ते नाम अज भी रोशन है। ओ दुनिया दा केड़ा कोना है जिथे मेरे नबी दा नाम नहीं गूंज रहा। ओ मुसलमाना मेरे नबी दा नाम ते रोशन है। ये बेटी फातिमा नाल प्यार करने वाला, बेटी फातिमा नूं सीने लाने वाला, अज पूरी दुनिया ते नबी पाक दे नाम दियां तुमा पईयां ने। अल्लाह अल्लाह अल्लाह। सब तो आला मुकाम वाला ते शान वाला मेरा नबी है। सब तो आला मुकाम वाला ते शान वाला मेरा नबी है। सब तो आला मुकाम वाला ते शान वाला मेरा नबी है। साढ़े वर्गे नकम्मियां नू बख्शाण वाला मेरा नबी है। साढ़े वर्गे नकम्मियां नू बख्शाण वाला मेरा नबी। मेरा नबी नबी रहमत, मेरा नबी ता क़यामत। मेरा नबी नबी रहमत, मेरा नबी ता क़यामत। बरोज़े महशर ओ जामे कौसर, बरोज़े महशर ओ जामे कौसर पिलान वाला मेरा नबी है। बरोज़े महशर ओ जामे कौसर पिलान वाला मेरा नबी है। सब तो आला मुकाम वाला ते शान वाला मेरा नबी है। शान मदनी दा दसिया अल्लाह, सब तो आला है शान वल्ला। शान मदनी दा दसिया अल्लाह, सब तो आला है शान वल्ला। उंगला विचों ओ चश्मे यारो चलान वाला मेरा नबी है। सब तो आला मुकाम वाला ते शान वाला मेरा नबी है। पूरी दुनिया ते नाम गूंज रहा है मेरे नबी दा। अल्लाह अल्लाह अल्लाह। एक दुनिया ते बेटी मरियम भी आई है जिन्हें ऐसा किरदार पेश किया है। आप दा नाम भी रोशन, मापिया दा नाम भी रोशन, मापिया दा नाम भी। जो बेटी बाजारों में सर उठा के चलती है, उसका बाप मजलिसों में सर झुका के बैठता है, क्योंकि सिर चुकन जोगा रहंदा। और जो बेटा
بیٹیاں نظریں جھکا کے رکھتی ہیں، سر جھکا کے رکھتی ہے، ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں، ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں۔ بیٹیوں، اپنے ماں باپ کو دکھ نہ دو، اپنے ماں باپ کا نام روشن کرو، اپنے ماں باپ کا نام روشن کرو۔ بھائی یحییٰ صاحب، حافظ یحییٰ معصوم جی بیٹی اللہ کو چلی گئی، اللہ نعم البدل بہتر عطا فرمائے۔ خالد سعید صاحب تشریف لے آئے نے، آنا سی انہوں نے، اللہ انہوں نے صحت ایمان والی زندگی عطا فرمائے۔ بھائی اختر صاحب نے اللہ تعالیٰ صحت و سلامتی والی زندگی دے۔ بھائی شفیق اور بھائی سلیم صاحب، اللہ ساری مشکلیں آسان کر کے آسانی دے معاملے اللہ تعالیٰ پیدا فرمائے۔ جی حافظ ریاض اسلم بھٹی، ان کی والدہ کی مغفرت کے لیے دعا کی درخواست ہے۔ اللہ تعالیٰ بھائی ریاض کی والدہ کو جنت میں جگہ عطا فرمائے، اللہ ان کے درجات کو بلند فرمائے، اللہ تعالیٰ گھر والوں کو صبر جمیل عطا فرمائے، اور اللہ تعالیٰ ہمارے بھائی سجاد کی ہمشیرہ، اللہ ان کو نیک صالح اولاد عطا فرمائے۔ اور جھانگ سے میری ایک بہن نے دعا کی کہ میرا ماموں اور مامی فوت ہو گئے ہیں، ان کی بخشش کے لیے جمعے میں دعا کروانا، اللہ ان کے درجات کو بلند کرے۔ لالا موسیٰ سے اور حافظ آباد سے اور اسی طرح دینا سے میری بہنوں کی درخواستیں ہیں کہ جمعے میں دعا کروانا، اللہ رحمت فرمائے، اللہ ثانیہ پیدا فرمائے، دین دنیا کی عظمتیں اللہ تعالیٰ عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔